الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابه وأهل بيته وأولياء أمته وعلماء ملته وعوام أهل سنته أجمعين. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وسارعوا الى مغفرۃ من ربکم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وحاكما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب مل کے پڑھو الصلاۃ وعلى آلك وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي یا رسول اللہ وعلی آلک. کچھ نہیں مانگتا شاہوں سے یہ شیدا دولت ہے فقط نقش کف پا تیرا. اس کی دولت ہے فقط نقش کف پا دولت ہے فقط. پورے قد
پورے قد سے جو کھڑا ہوں تو یہ تیرا ہے کرم، مجھ کو جھکنے نہیں مجھ کو جھکنے نہیں دیتا ہے سہارا تیرا، اور ایک بار اور بطحا سے فلسطین میں آ، اج دی فریاد ہے نا فلسطین دی کہ اج بھی کوئی بدوہا دے چہرے والا ہے، اج سونا واللیل دیاں زلفاں والا تشریف لے آئے نا، یا اج کوئی سرکار دا خادم عمر پاک ورگا آئے نا جڑا آ کے یہودیاں تو مسجد اقصی نو نجات دیوائے، آج بھی کو آئے نا یار، اللہ اکبر سبحان اللہ۔ ایک بار اور بطحا سے فلسطین میں آ، راستہ دیکھتی ہے مسجد اقصی تیرا، راستہ دیکھتی ہے مسجد اقصی تیرا، کچھ نہیں مانگتا شاہوں سے یہ شیدا تیرا، اس کی دولت ہے فقط نقشے کفے پا تیرا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا بارگاہ رسالت میں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد حضرات ذی وقار سورہ آل عمران اللہ رب العزت نے ارشاد فرمایا وَسَارِعُوا إِلَى الْمَغْفِرَةِ مِنْ رَبِّكُمْ وَجَنَّةٍ، اللہ رب العزت نے فرمایا کہ تسی اللہ دی مغفرت حاصل کرنے واسطے تیزی کرو، سرعت اختیار کرو، جلد بازی کرو اللہ تعالیٰ دی مغفرت حاصل کرنے واسطے، وَجَنَّةٍ اور جنت حاصل کرنے واسطے، ارضها السماوات والارض جن دی چوڑائی آسمان تے زمین دے برابر ہے، اعدت للمتقین او تقوی اختیار کرنے والے متقی لوگاں دے واسطے اللہ نے تیار کیتی ہوئی ہے۔ قاری صاحب تلاوت فرما رہے سن یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، اللہ نے فرمایا ایمان والیو تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے جویں کہ سابقہ قوماں دے اوتے فرض کیتے گئے سن، اور ایدی وجہ کی ہے اللہ تعالیٰ تانوں متقی تے پرہیزگار ویکھنا چاہندا ہے۔ دونوں آیتاں دی تطبیق اسی کیویں کریں گے؟ اللہ اکبر، اللہ چاہتا ہے کہ میرے محبوب دی ساری امت متقی ہو جائے، کی ہو جائے؟ متقی ہو جائے، تے متقیاں واسطے اللہ کریم نے جنت تیار کیتی ہوئی ہے۔ او جنت جڑی ہے اوندا چوڑائی اینی ہے، عرضھا او دی چوڑائی اینی ہے، کنی؟ آسمان تے زمین دے برابر، آسمان تے، ہاں ایک بندہ آگے عرض کیتی حضور جنت دی چوڑائی اینی ہے آسمان تو زمین تک، تے حضور پھر اگ کتھے آ، یعنی دوزخ کتھے آ؟ یہ ساری دی ساری جگہ تے
جنت نے لے لئی. ایک جنت کی گل ہو رہی بھائی, کچھ آخو نا سبحان اللہ. ایک جنت کی گل ہو رہی ہے. اللہ اکبر. حضور اگ کتھے آ تے دوزخ کتھے آ؟ آپ نے فرمایا اس وقت کیڑا ٹائم ہے؟ کہندا حضور دن دا. آپ نے فرمایا اس تو پہلے کیڑا سی؟ کہندا حضور رات. آپ نے فرمایا رات کتھے گئی ہے؟ یہ دن ہے تے رات کتھے گئی ہے؟ لاجواب ہو کے عرض کی تھی حضور اللہ نو پتہ ہے. تو اللہ نے فرمایا, حضور نبی پاک نے فرمایا پھر اللہ دیا نشانیاں اور اللہ دی قدرت ہے, ان دی قدرت دے اندر کسے نو اختیار ہے. وہ جی چھوٹی دے عام معمولی جے جنتی بندے نو ایڈی جنت دے سکتا ہے تے پھر جنوں جنت الفردوس دے گا انہاں کی مقام ہوئے گا. اللہ اکبر. جویں کہ ایک روایت کے اندر آندا ہے کہ قیامت کا دن ہوئے گا نا تے روزہ بڑی خوبصورت شکل دے اندر اللہ دے حضور حاضر ہوئے گا, آ کے سجدہ ریز ہو جائے گا. اللہ فرمائے گا اے روزے تیری کی حاجت ہے؟ کھڑا ہو اور جڑے جڑے بندے نے تیرا حق ادا کیتا ہے تو اس نو اپنے ہاتھ نال پکڑ تے جنت چلا جا. یہ میں روزے دی عرض کر رہا کہ روزہ جڑا سی رکھ رہے ہیں نا یہ بشکل خوبصورت, چاہے وہ انسانی شکل دے اندر ہوگی یا جنوں میرا اللہ جویں چاہے. اللہ اکبر. اور وہ روزہ سارے محشر کے میدان سے چکر لائے گا, چکر لائے گا. جنہیں جنہیں روزہ رکھیا ہوئے گا, جنہیں رمضان دا حق ادا کیتا ہوئے گا, رمضان دا حق ادا کیتا ہوئے گا, انہوں بازو تو پکڑ کے اللہ کے حضور لے آئے گا. ہاں بھائی بول کی چاہنا ہے؟ عرض کرے گا یا اللہ میں چاہنا انہوں عزت والا تاج پہنایا جائے, انہوں عزت والا تاج پہنایا جائے. میرا اللہ اپنی شان دے مطابق انہوں 70,000 سونے دے تاج پہنائے گا, 70,000 جنتی حورا عطا فرمائے گا, اور ہر حور دے نال 70,000 جنتی خادماں عطا فرمائے گا. پھر براق پہ سوار ہو جائے گا. اللہ فرمائے گا ہون کی چاہنا ہے؟ یا اللہ میں چاہنا کہ انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہمسائیگی حاصل ہو جائے, قربت نبی دی اندر میں انہوں اتار دے ماں. اللہ فرمائے گا جنہیں تو کہنا ہے ایویں ہو جائے گا, انہوں جنت الفردوس عطا کی جائے گی. اللہ اکبر. ہاتھ بن کے پھر کھڑا ہو جائے گا. اللہ فرمائے گا ہون کی چاہنا ہے؟ یا اللہ یہ تو سن جڑیاں میریاں حاجتاں سن تو پوریاں فرما دیتیاں نے مالک, تے تیری اپنی کرامت کی ہے جڑی تو عطا فرمانی سی روزے دار نو, روزے دار نو جڑی اپنی کرامت عطا. اللہ فرمائے گا لے سن انہوں میں 100 جنت دے شہر عطا فرمائے نے, جڑے زبرجد موتیاں دے تے یاقوت دے تے ہیرے تے جواہرات نال سجے ہون گے, جن دے اندر 70,000 مکانات ہون گے جنہاں دے وچ روزے داراں نو ٹھہرایا جائے گا. ایک ہی ہے, اے میرے اللہ دی قدرت ہے. ساڈا ایمان ہے واللہ علی کل شیء قدیر, اللہ ہر چیز تے قادر ہے. بھئی وہ چاہے تے قطرے نو سمندر کر دے, وہ چاہے تے قطرے نو. اللہ اکبر. ان دے اندر کو ساڈا عمل دخل ہے نہیں. یہ چاہے تے قطرے نو سمندر کر دے, چاہے تے ذرے نو صحرا کر دے, اے میرے مالک دی کرم نوازی تے عطا ہے. اللہ اکبر. اللہ نے فرمایا تہاڈا کی کام ہے؟ وسارعوا الی المغفرۃ, تہاڈا کام ہے جلدی نال مغفرت دی طلب کرو. یا اللہ مغفرت دی طلب کیے. اللہ نے فرمایا او اسباب تلاش کرو,
او اسباب تلاش کرو، او نیک اعمال تلاش کرو، او اعمال صالحہ تلاش کرو جڑے تانوں اللہ دی مغفرت دی طرف لے جان گے۔ نماز بھی عمل صالح، نماز بھی عمل، اور نماز کی طرف دوڑ کے آنا بھی عمل صالح۔ کئی مرتبہ سورہ جمعہ دی آیت کریمہ تلاوت کی ہے نا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ، جب جمعے دی اذان ہو جائے تو پھر سارے کام چھڑ دیو تے دوڑ کے مسجد والے آؤ، اللہ دے ذکر دی طرف آؤ، یعنی نیکی کرن لگیا پیچھے نہیں رہنا چاہیے، نیکی دا کام کرنے واسطے پیچھے۔ نماز بھی اللہ دی مغفرت تک پہنچن دا عمل صالح، زکات بھی عمل صالح، جہاد بھی عمل صالح، روزہ بھی عمل صالح۔ اللہ فرما رہا ہے میرے بندو تسی میرے والے دوڑ کے آؤ، میری مغفرت اپنی قدرت دے بازو پھیلا کے تانوں اپنی آغوش دے وچ لین واسطے تیار رہ گی۔ وجنت، پہلو مغفرت دی گل آئی تے پھر جنت دی گل آئی۔ حالانکہ ہر عمل صالح دا بدلہ جنت ہے، لیکن جنت ادو تک ملنی نہیں جنی دیر تک رب نے معاف نہیں کرنا۔ یہ نال دسیا گیا ہے اندر، یہ ضرور تاکید کی گئی کہ مغفرت پہلے تلاش کرو، اللہ کی بخشش، اللہ کو توبہ پہلے کرو، کیونکہ بعض اوقات تواڈے نیک اعمال ریاکاری دی نظر ہو جانے نے، تواڈیاں نمازاں ریاکاری دی نظر، حج ریاکاری دی نظر، زکاتاں ریاکاری دی نظر، سب کچھ ریاکاری دی نظر ہو جانا ہے، جنت لبنی نہیں۔ جنت ادو لبنی ہے جڑے عملاں نوں میرے رب نے پسند کر کے تانوں بخشش عطا کر دینی ہے۔ لہذا مغفرت طلب کرو۔ اللہ حضور صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میں 100 مرتبہ ایک دن دے اندر اللہ کو مغفرت طلب کرنا۔ حالانکہ سرکار تے خاتم المعصومین نے، سید المعصومین نے، سید المرسلین نے، اللہ پاک نے آپ کو با اختیار بنا کے بھیجا ہے۔ اللہ دے محبوب نے ساڈے واسطے عمل کیتا، یہ عمل ساڈے واسطے کیتا۔ سچی توبہ اللہ کی حضور کرو کہ یا اللہ اس تو بعد میں گناہ نہیں کردا۔ دیکھو زد چنگی نہیں، کسی بھی کام دے اندر زد چنگی نہیں، زد چھڑ دین والا بندہ ہی جوان ہوتا ہے۔ حضور نے پوچھا کہ بہادر کون ہے؟ صحابہ نے عرض کی تھی حضور جڑا دوسرے کو بچھاڑ کے رکھ دے۔ آپ نے فرمایا بہادر وہ نہیں ہوتا، بہادر وہ ہوتا ہے جڑا غصے دے وقت اپنے آپ تے قابو پا لے۔ غصہ آئے دل کر دے اگلے نو مار دیو، اگلے نے گل بھیجو، اگلے نو گالی گلوچ کرو، پھر اپنے آپ تے کنٹرول کر لے۔ اللہ دے محبوب نے فرمایا بہادر وہ شخص ہوتا ہے۔ یہ رمضان المبارک دا مقدس مہینہ جا رہا ہے میرے ویرو، اور یہ اپنی پوری پیک دے اتے جا رہا ہے، پورے عروج دے اتے رب دی رحمت ہے۔ پھر ویکھو نا اعتکاف دا اشرا جا رہا ہے، اعتکاف دا اشرا جا رہا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے بندے نے اعتکاف کیتا تے اندا اعتکاف پورا ہویا، انہیں کوئی لغو گل نہیں کیتی، انہیں فضول گفتگو نہیں کیتی، فضول کام نہیں کیتا، بغیر کسی حکم شرعی تو مسجد تو باہر نہیں گیا۔ اللہ اکبر، اودے واسطے 2 حج تے 2 عمرے دی بشارت ہے۔ اچھی آکھو نا سبحان اللہ۔ یہ اعتکاف معمولی نہیں، سرکار ہر سال اعتکاف بیٹھ دے، اگر کسی سال نہ بیٹھ دے تو اگلے سال 20 دن کا اعتکاف کر دے۔ اعتکاف کس چیز کا نام ہے کہ دنیا دے کام ایک پاسے، ازدواجی تعلقات ایک پاسے، بچے ایک پاسے، سب کچھ علیحدہ کر کے صرف اپنے رب دے حضور کلا اپنے رب دے حضور
इन्ने दिन गुजारदा है ताकि उन्हें पता लग जाए कि मैं कौन हाँ, मेरा रब कौन है। ये मामूली गल नहीं। तुसी 10 लाख 20 लाख रुपया लगा के हज करने वास्ते जाते हो, 4 लाख रुपया लगा के उमरा करने वास्ते जाते हो, लेकिन उमरा कबूल है, हज कबूल है, पता नहीं मुनासिक सही अदा होए ने नहीं होए, लेकिन अगर इत्थे बह के एतकाफ सही हो गया। अच्छा, एतकाफ अपने आप को पहचानने का एक जरिया है। इमाम गजाली फरमाते हैं मन आरफा नफ्सहू फकत आरफा रब्बा, जिन्हें अपने आप को पहचानिया उन्हें रब को पहचानिया। जे मैं अपने आप को ना समझिया, क्यों भाई, जे मैं अपने आप को ना समझिया तो फिर किवें पता लगेगा कि अखां क्यों दित्तियां गईयां ने, ये दिल क्यों दिता गया है, एक कन्ना की समाहत क्यों दी गई है, ए जुबान दी अल्लाह करीम ने कुव्वत गोयाई क्यों दी है, किवें पता लगेगा जिन्नी देर अपने आप को नहीं पहचानांगे। किसी शायर ने कहा दिल याद नहीं बनाया है, तारीफ नहीं जुबान। जे तुसी मेरे नाल पढ़ो तो फिर मैं पढ़ना है। दिल याद नहीं बनाया है, तारीफ नहीं जुबान, दिल अखियां बनाया सोने दे दीदार, अखियां की न कीता यार ने एक रब में फला सजाया ने सर। इन्हां दा पता उदों लगेगा जो बंदा तन्हाई के अंदर बहेगा। असी तो कल्ले बहिंदे ही नहीं, अपने घर के अंदर भी कभी कल्ले बैठे नहीं। अगर कोई 10 दिन का इतकाफ नहीं कर सकता तो जड़ियां 5 ताक रातां ने इन्हां दा इतकाफ कर लो, 5 रातां दा इतकाफ कर लो। भाई बिल्कुल भी नहीं बह सकते तो कम अज कम 3 दिन का इतकाफ कर लो। ये अगरचे एक कफाया नहीं लेकिन नफली भी है ना। मकसद साडा ये आ कि असी अल्लाह के हजूर तन्हाई के अंदर जाके अपने आप पे गौर करिए और इस कायनात पे गौर करिए कि अल्लाह ने मैनू जाइलुन फिल अर्द खलीफा, मैनू दुनिया के उत्ते अपना नायब बना के भेजा है, तो मेरी जिम्मेदारियां केड़ियां ने ते ड्यूटियां केड़ियां ने। क्या चोरी चकारी करना मेरी ड्यूटी है? क्या दाम मार के पैसे इकट्ठे करना मेरी ड्यूटी है? सज्जों खब्बों हलाल हराम तो तमीज तो बगैर हर काम करना मेरी जिम्मेदारी ते ड्यूटी है? नहीं, तुम्हारी ड्यूटी है अल्लाह के हुक्म नू जमीन के उत्ते कायम कर देना। अल्लाह ने फरमाया इन्नी जाइलुन फिल अर्द खलीफा, मैं जमीन पे खलीफा बनाने वाला इंसान नू, फरिश्ते नहीं खलीफा, फरिश्ते नहीं खलीफा, जिन भी नहीं खलीफा। बड़िया बड़िया ताकत ने इन्हां कोल, लेकिन इंसान खलीफा है। और यार इन्नी थोड़ी ज्यादा शान होवे तो फिर भी सुभान अल्लाह नहीं कह सकते। आज जिन किसी को पै जाते हैं ना जनाब, तो भजो बई भजो जिन, वो जिन एडे आम नहीं पैंदे जिहड़े असीं समझी खलोते हैं। बंदा तो आप बड़ा वड्डा जिन है, ये तो जिन्नों ने और जिहड़े इंसान नूं सजदे करने वाले ने। असी अपनी पावर समझते नहीं, असी अपनी पावर समझते नहीं, असी भुली बैठे असी कौन हाँ। इकबाल कहता परे है चरखे नीली फाम से मंजिल मुसलमान की। ऊंची आखो सुभान अल्लाह। जे समझ नहीं ना आई मैं समझाने लगा। परे है चरखे नीली फाम से मंजिल मुसलमान की। इकबाल कहता जरा नीला आसमान दिसता पिया है ना, वो लोकी कहते चंद ते पहुंच गए, लोकी कहते फलां जगह ते पहुंच गए, लोकी कहते फलां जगह ते पहुंच गए। इकबाल कहता भाई वो मशीना के जरिए पहुंचते ने। मुसलमान की शान आ बैठा जमीन ते हुंदा है, खबर अरशा दियां रखदा हुंदा है।
ہے نیلی فام سے، منزل مسلمہ کی ستارے جس کی گرد راہ ہو وہ کارواں تو ہے۔ اور جنہوں ستارے انج کر کے ویکھ دی ہونا انہوں انسان کہندے نے، لیکن شرط انسان ہوئے، شرط انسان ہوئے۔ فرشتوں سے بہتر ہے انسان بننا، فرشتوں سے بہتر ہے۔ وہ معصوم نے بھائی، رب نے بنائے نے، اور رب نے بنائے نے، معصوم نے۔ اسی معصوم بولو یار، جے نہیں تو بولو اسی معصوم تلے بول رہے ہیں، سارے معصوم ہی بیٹھے ہیں۔ اللہ دے نبیاں تو علاوہ کوئی معصوم، اللہ دے نبیاں تو علاوہ کوئی معصوم جے کسی اور نو معصوم مننے تے بندہ دائرہ اسلام تو باہر نکل جاندہ جے۔ اسی معصوم ہے، بولو اسی معصوم ہے نہیں، لیکن اللہ نے شان معصومہ نالوں افضل بنائی ہے۔ او معصومہ نالوں، اے معصوم نہیں جڑے انسانہ چو ہوئے نے، اینا چو نہیں، اینا دی تے شان ہی وکھری ہے۔ اللہ اکبر۔ اقبال کہتا ہے کہ فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ، اس میں لگتی ہے انہیں سے محنت بہت ہی لگتی ہے۔ پھر مقام کی ملتا ہے؟ خواجہ نظام الدین اولیاء حکایت آپ کے بارے آپ نے غلام نو بلایا، غلام نو بلا کے کہنے نے اے جڑی کھیر ہے نا اے لے جا دریا دے کنارے تے بیٹھے سن، فرمایا دریا تو پار ایک کوئی اللہ دا نیک بندہ بیٹھا ہوئے گا، انہوں میرا سلام بھی دیں تے کھوا کے واپس آ جائے۔ توجہ نال سننا، جدو اللہ تعالیٰ انسان نو طاقت دیتا ہے، نبیاں دی گل ہی نہیں کرتا پیا، میں تو ہندوستان دے ایک ولی دی گل پہ کرنا، اور میں صحابہ تک بھی نہیں پہنچیا، اہل بیت تک بھی نہیں پہنچیا، میں تے حالی ہندوستان دے ایک ولی دی گل پہ کرنا۔ فرمایا جا اے دریا تو پار، خادم گیا دریا دے کنارے تے پہنچیا، کوئی کشتی نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، واپس آ گیا۔ عرض کیتا حضور کشتی ہے کوئی نہیں، جاواں کیویں، ایڈا دریا تیز ترین دریا ہے۔ آپ نے فرمایا جا دریا نو جا کے کہہ دیں جن نے آج تک شادی نہیں کیتی او تینوں حکم دے رہا رستہ دے دے۔ خادم بڑا حیران ہویا، کہنا بابا جی دے کافی بچے نے ماشاءاللہ، ایک ہی صورتحال ہے۔ خیر گیا خادم سی نا، نوکر سی، چلا گیا، جا کے دریا دے کول کھلو گیا، کہنا دریا گل سن، جس بندے نے زندگی شادی نہیں نہ کی تھی ان دا حکم رستہ دے دے، اینا کہنا سی دریا 2 پھٹ ہو گیا۔ ہو سکتا ہے کہ نہیں دریا؟ کیوں بھائی ہو سکتا ہے نا؟ اے نسے قرآنی تو ان دلیل ثابت ہے نا، موسیٰ علیہ السلام نے ڈنڈا ماریا، یہ مطلب ہو سکتا ہے جے اللہ چاہے تے، بولو یار جے اللہ چاہے تے ہو سکتا ہے، ساڈا ایمان ہے نا۔ پار گزر گیا، جا کے بابا جی نو پیش کیتا، بابا جی نے اتنے بہ کے سارا کٹورا خالی کر دیتا، خالی کر کے تے اس بندے نو واپس دیتا تے کہنے لگے انہوں نے میرا شکریہ بھی ادا کری تے سلام بھی پیش کری تے بندے دے ذہن چ آ گیا، انہیں آدھی باقی تے میں کہہ کے دریا چو لنگ آیا تے ہن واپس جانا ہے۔ وہ بندے نو کہنے لگا حضور میں واپس جانا ہے، کوئی مینوں کوئی جنتر منتر کوئی گل کوئی بات، ہائے ہائے تے اللہ دے ولیاں کول جنتر منتر اور سمجھ لو اللہ دے ولیاں کول جنتر منتر نہیں ہوندی، اللہ دے ولیاں کول کنڈ دی چابی ہوندی ہے جڑی رب نے انہاں نوں عطا کیتی ہوندی ہے، اور جویں کہہ دین رب اوویں کر دیندا ہے۔ کہنے لگے حضور دسو، آپ نے فرمایا انہوں کہہ دیں جنہیں آج تک کھادا ہی نہیں نا، وہ حکم دیندہ ہے رستہ دے دے۔ بندہ پھر پریشان ہو گیا، کہنا میرے سامنے بابا جی نے کٹورا کھیر دا خالی کیتا ہے تے کھا کے مینوں اے فرمان لگے خیر تر پیا، واپس آ کے دریا دے کنارے تے پھر کھلو کے کہنا دریا تینوں پتہ تے لگ ہی گیا ہونا بابے نے کی آکھیا ہے، جن نے آج تک کچھ کھانا نہیں تینوں اودا فرمان ہے کہ رستہ دے دے۔ دریا پھر رستہ دے دیتا، بندہ پھر وچوں دی گزر گیا، آ کے خواجہ صاحب دے کول ہاتھ بن کے بہ گیا،
تے پریشان جو ہو کے بہ گیا, کٹورا خالی پیش کر دیتا. بابا جی پوچھتے ہیں کھوایا؟ ہاں جی کھوایا. پریشان ہو کے بیٹھا رہا. کچھ دیر تو بعد خواجہ صاحب سن دل دے حال جانن والے سن. اتقوا بفراست المومن, جدوں مومن دے کول بیٹھو تے اون دی فراست تو بچ کے رہو. ینظروا بنور اللہ, او اللہ دے نور نال ویکھدا جے. اسی کہنے ہیں سامنیاں نظراں نال, پر او رب دے نور نال پیا ویکھدا ہوندا ہے. دل دی کیفیت بوجھ نہیں. کہندے او بلیا خیر بڑا پریشان ہو کے بیٹھا ہے. عرض کردا حضور کی دساں مینوں کھ سمجھ نہیں آئی, اتنے سال ہو گئے نے تہاڈی خدمت کردیاں. تسی جو فرمایا رستہ مل گیا, انہاں جو فرمایا رستہ مل گیا, پر گل دی سمجھ نہیں آئی. آپ نے فرمایا سن, من کان للہ کان اللہ لہ, جیڑا بندہ رب دا ہو جاندا ہے رب پھر اوندا ہو جاندا ہے. جیڑا رب دا ہو جاندا ہے. آپ نے فرمایا سن, شادی میں ضرور کیتی ہے پر اپنی نفسانی خواہش واسطے نہیں کیتی, اپنے نفس کی خواہش واسطے نہیں کیتی, اللہ تو دے رسول دا حکم سمجھ کے کیتی ہے. یہ اندر میری مرضی شامل نہیں, یہ اندر اللہ تو دے رسول دی رضا شامل ہے. یہ کہنے دا مطلب سی کہ سونیا میں آج تک شادی ورگا فعل بھی اپنی ذاتی رضا نال نہیں کیتا, تیری رضا نال کیتا ہے. تے سونیا جے تیری رضا نال کیتا ہے تے پھر اس دریا نو کہندے رستہ چھڈ دے. تے جڑا انہاں بزرگاں نے فرمایا سی نا, انہوں کا مطلب یہ سی کہ اج تک میں پیٹ دی حوث واسطے نفسانی خواہش واسطے کدی کچھ نہیں کھادا. سونیا تیرا حکم ہے کلو واشربو, کھاؤ تے پیو مما سکی رسم اللہ علیہ, جن تے میرا ذکر ہو جائے وہ کھا لیا کرو. سونیا اپنی رضا نال نہیں کھادا, تیری رضا نال کھادا ہے. تے جے تیری رضا نال کھادا ہے تے دریا نو حکم دے تے رستہ دے دے. ہائے ہائے ہائے. حضرت میاں صاحب فرماتے ہیں اللہ کے سامنے گوڈے رگڑ کے تلے, پھر ویکھو رب عطا کیویں کردا ہے. آپ فرماتے ہیں در تیرے تے میں اڑیاں کرساں تے بانگ بال نیانا. کدی چھوٹے بال نو ویکھیا جے ماں دے کولوں شے منگن لگیا, اونوں منگن دا ول آوندا ہے. اسی جوان ہو گئے نا, بھول گئے ہیں. اسی جوان ہو گئے ہیں, ہائے ہائے بھول گئے ہیں. کاش وہ وقت یاد کرو تے اوویں ہی منگو رب کولوں. اللہ جانتا ہے ماں دے کول کچھ ہوئے نہ ہوئے, اور ماں تے اپنا آپ ویچ کے بھی بچے نو دے دیندی ہے, پر اے رب کائنات ہے تو سارے خزانے دا مالک ہے. میاں صاحب فرماندے نے در تیرے تے میں اڑیاں کرساں تے وانگ بال نیانا. ایک نکی جئی اور ضد کر بیٹھا, میں خالی نہیں جانا. اچھا دسو کدی انج آپ منگیا تے پھر رب تو گلا تے نہیں نہ کرنا چاہیے. بادشاہ لنگیا حرم پاک دے کولوں دی مدینہ شریف مکہ شریف خانہ کعبے کول ایک فقیر بیٹھا ہے تے کہندا بھئی یا اللہ مینوں اکھاں دے دے, یا اللہ اکھاں دے دے, یا اللہ اکھاں دے دے. بڑا ترس آیا. دوجے دن پھر کولوں دی لنگیا, تیسرے دن پھر کولوں دی لنگیا تے بادشاہ بھی اللہ والا سی. اے کھاؤ پیو پیٹ بھرن والے بادشاہ اللہ والا سی. انہوں بلا کے کہنے لگا گل سنے کی منگنا ہے؟ کہنا جی اکھاں منگنا پیا رب کولوں. کوئی آیا انہیں 100 دے دیتا, کسی نے 50 دے دیتے, کسی نے 40 دے دیتے. شام نو جھوڑی بھر کے گھر چلا گیا. انہوں واہ دا لگا سی انجی ہے نا. بادشاہ نے کہا سونا تو میرے رب کی گستاخی کر رہی ہے,
لوکی کہن والے کہن گے رب کو پہ منگدا ہے تے ملیا کچھ نہیں، تیرے کو اج دی رات ہی میں کل پھر رنگا گا، جے تے اکھاں مل گئیاں تے ٹھیک ہے، نہیں تے مینوں چوک دے اندر ٹنگ کے سر قلم کر دیاں گا۔ بادشاہ چلا گیا، اگلے دن آیا کوئی فقیر نہیں ہوتے، کیوں بھی یہ جی کوئی فقیر ہے؟ میاں صاحب فرماندے نے اچے ٹبے شیراں مل لے تے تھل ملے مرغائیاں، اور چارے چوکا موت نے ملیاں، فضل کری رب سایا۔ یا اللہ حال ماڑا آ گیا ہے، بادشاہ نے چھڑنا نہیں، بادشاہ کہہ گیا ہے تینوں اکھاں نہ ملیاں سر قلم ہو جائے گا۔ اللہ دے حضور گڑ گڑا کے دعا کردا ہے، ساری رات گھر والے آ جاندے نے، چل چلیے ٹائم ہو گیا ہے، کہندا میں نہیں جانا، اج تے میں اکھاں لے کے ہی جاڑیاں نے۔ ترلے تے منتاں گڑ گڑاندا ہے، گریا ساری کردا ہے، سر سجدے دے اندر رکھ دیتا، سر سجدے دے اندر رکھ دیتا، کہندا یا اللہ ہن میری جان میری نہیں رہ گئی، اگر اکھاں نہ ملیاں صبح سر قلم ہو جانا ہے، مولا تیرے ہاتھ دے اندر ہے، تو علا کل شیء قدیر ہے، سونیا سب کچھ تیرے ہاتھ دے اندر ہے، تو عطا کر دینا۔ لوکاں نے دسیا حضور ساری رات رو رو کے دعاواں کردا رہا، تواڈے آن تو پہلے رب نے اکھاں دے دتیاں، چلا گیا ہے۔ ایک نکی جئی اور ضد کر بیٹھا میں خالی، اور یہ تھے جمعے تو بعد آکھیے نا دعا مانگ کے جائے ہو تو اللہ جانتا ٹائم ہی نہیں ہوتا بندے کو، بندے کو ٹائم ہی نہیں ہوتا، وہ کام کرنے نے جی، اللہ جانتا اسی بھی کام کرنے ہوندے نے، تے تواڈے نالوں کئیاں بندیاں نے زیادہ کام کرنے ہوندے نے۔ دعا دے وچ شامل ہویا کرو، کی پتہ تواڈی دعا قبول ہونی ہوے، اسی محتاج ہوئیے تواڈی دعا قبول ہونی ہوے، لہٰذا انہاں چیزاں نو یاد رکھو۔ اور دوسری بات میں کئی باری سمجھائیے کہ کوشش کریا کرو جدوں اقامت کہی جائے نا، تکبیر پڑھی جائے، جدوں امام کھڑا ہوئے تسی بھی ادو کھڑے ہویا کرو، کوشش کریا کرو جدو امام کھڑا ہو جاوے تسی بھی ادو کھڑے ہویا کرو، تسی سارے کھڑے ہو جاندے ہو، امام بیٹھا ہوندا ہے، انہاں نوں کئی مسئلے پوچھن والے ہوندے نے کہ حضور کہڑے ٹائم تے کھڑا ہونا ہے، وہ کہندا حیا علی الفلاح تے کھڑا ہونا ہے، ہن وہ بیٹھا ہوندا ہے کہ مسئلے پوچھن کے تے میں جواب کی دیاں گا، پیچھے ساری عوام کھڑی ہوندی ہے، تسی کہندے ہو پیچھے اس امام دے، کوشش کریا کرو، یہ تہاڈی محبت ہے، یہ تہاڈی محبت ہے، کوشش کریا کرو کہ جدو امام کھڑا ہوئے ادو کھڑے ہوو، یا حیا علی الفلاح تے کھڑے ہوو۔ دعا ہے اللہ رب العزت اس سونے رمضان المبارک دے مقدس مہینے دا صدقہ سانو اللہ کریم معاف فرمائے۔ واخر دعوانا